اس لیے ہم بتا دینا چاہتے ہیں ہماری جان مصطفیٰ پہ قربان ہے ہمارا مال مصطفیٰ پہ قربان ہے کوئی مت سمجھے قاری صاحب کوئی سیاسی بات کر رہے ہیں نانا خدا کی قسم سب سے بڑا مسئلہ نبی کی ختم نبوت کا ہے سب سے بڑا مسئلہ حضور کی ختم نبوت کا ہے تو آج حضور کی ختم نبوت پر پہرہ دو گے جب آنکھ بند ہوگی قبر میں جاؤ گے فرشتے پوچھیں گے تو سینے پہ لکھا ہوگا لبیک یا رسول اللہ میرا نبی فرمائے گا فرشتوں کے اسے پوچھتے ہو یہ وہ آگیا ہے جو میری ختم نبوت کے نعرے لگاتا تھا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت قادیانی کافر نے بولو قادیانی کافر نے جڑا اونا تو دلیل منگے او بھی کافر اے قادیانی جھوٹے کافر میرا مصطفیٰ سچا ہے میرا مصطفیٰ سچا ہے آؤ اگے چلنا چاہنا فرمایا تقدیران تے پہلے لکھی ہیں جتے گل چھوڑنی ہو تو ہی چلنا ہے تقدیران تے پہلے لکھی ہیں جا چکے ہیں مولوی جی یہ تو بندہ ماں دے پیٹے چھوڑا ہے اندھی موت بھی لکھی جاندی ہے اندھا رزق بھی لکھیا جاندہ ہے اس کنیاں شادیاں کرنیاں نے اس کی کرنا عزت ملنی ہے ذلت ملنی ہے سب کچھ پہلے لکھیا جا چکے ہیں تو تسی آنے اس رات نو تقدیران لکھیا جاندی ہے اس رات لو تقدیرہ لکھیاں جاندیاں نے اس واسطے کیونکہ تقدیرہ لکھیاں جا چکیاں نے کیونکہ پورے سال دا بجٹ اللہ نے بارگاہ فرشتیاں پیش کرنا ہے تیرا نامہ اعمال پیش ہونا ہے اس واسطے رباں دا تقدیرہ لکھیاں گئیاں نے اس راتی جڈا بھی گناہگار ہوئے سیاہکار ہوئے بد کردار ہوئے اوہ جھک جاوے اکھائیں چوہے دھرو جاری ہو جان تے جیوے منگے فرشتے پہلے پوچھ کے نمہ لکھ دے ہو یعنی پہلے پوچھ کے جڑا پہلے لکھے ہیں نا انہوں پوچھ دے ہو انہوں کہیں دے اجرا دی رہا تقدیران دا اجرا ہوندہ ہے تقدیران دا اجرا ہوندہ ہے تے میرا بندہ جو آندہ ہے جی وہ ہی لکھ دے ہو بولو سبحان میرا بندہ جویں آندا ہے اوویں لکھ دے واو آؤ عزیزہ نگرامی پہلی حدیث کوٹ کرنے لگا جمعہ پڑھانا ہوئے نا اوتھے تقریر کرنی مشکل ہوں اوتھے تقریر کرنی مشکل ہوں قاری صاحب تسی جمعہ آڑے ہی سارا بیان کرنے اے ایسی سننا ہوں دادو تھے بھی سن لیں آؤ پہلی حدیث ذرا جمعہ علوی موازنہ رکھنا ہے پر میں پہلی حدیث توڑا بھی حضرت ابو حرارہ رضی اللہ تعالیٰ آپ بیان فردہ فرماؤں گے یہ دے شب شب رات دی رات آئی پندرویں دی رات آئی فرمایا جبریل نبی دی باہر گئے چائن آکی عرض کی تی سونیا مدینے دیا تاجدارا آمیم دیا کنڈلا والیا یاسین دیا سوریا والیا سونیا آج دی رات کڑی فرمایا جبریل عرض کر دینے اے سونیا آج دی رات اللہ نے 300 رحمت دا دروازہ کھولے آئے 300 رحمت دا دروازہ کھولے آئے جبریل نے عرض کی تھی یا رسول اللہ 300 دروازہ کھولے آئے پھر رات پھل دی جا رہی رات چھتائی سایا جبریل آئے نے عرض کر دینے مدینے دیا تاجدارا ذرا ہون آسر نہیں اٹھا آسمانہ والنگر مار میرے نبی نے فرمایا میلو جبریل آنگے نے سنے آیا
آسمان ول نظر مارو پہلی آسمان تے فرشتہ ندا پیا کردا ہے پہلی آسمان تے فرشتہ ندا پیا کردا ہے یا اللہ فرشتہ کی فرماؤندا ہے اس بندے نو مبارک ہوئے اس بندے نو مبارک ہوئے جڑا اج دی رات رکوع کرے گا دوسرے آسمان تے فرشتہ بول کے آندا ہے اج دی رات اس بندے نو مبارک ہوئے جڑا سجدہ کرے گا تیسرا فرشتہ بولیا ہے اج دی رات نو مبارک ہوئے جڑا درود پڑے گا چوتھی آسمان والا فرشتہ بول کے آندا ہے اج مبارک ہوئے جڑا اللہ دا قرآن پڑے گا پنجویں فلا آسمان والا فرشتہ بول کے آندا ہے اون مبارک ہوئے جڑا اج دی رات نفل پڑے گا ستاں آسمان دے فرشتے ندا پکڑ دے فرمایا جبری ندا کلی دیر تکر جاری ہے جبریل عرض کر دینے سونیا سورج غروب ہون تو کم شروع ہو جانگا ہے صبح دا سورج دلو ہون دے گا فرشتے آواز مار دینے فرمایا رب پہلی آسمان تے جاندا ہے جس طرح دشان شیان آواز دے کے رب کی آنگا ہے کوئی منگن آلا ہے کوئی منگن آلا ایتے مسال دینا جانا اوہ بندہ مانگت ہوئے پار کلی وچ منگے کسے دا دل کر دے وے کسے دا دل کر نہ دے وے کوئی سخی دے وے یا نہ دے وے ہن چبلا سڑی اج آوازاں دین والا سخی آ جا اج کون ہے اگر رزق نہیں تے رزق مانگ لے اگر بخشش ہے بخشش مانگ لے اگر پتر نو پتر مانگ لے او دھیاں نو دھیاں مانگ لے رب دی رحمت آوازاں دیندی ہے بندیاں منگنا تیرا کم عطا کرنا تیرے خدا دا کم پھر آؤ اگے چلنا ہو علی پاک فرماتے ہیں اشارہ کر کے اگے چل رہا ہوں علی پاک فرماتے ہیں جڑا شبان دی 15ویں رات نو قیام کرے رکوع کرے تے صبح اٹھ کے روزہ رکھے صبح اٹھ کے روزہ رکھے فرمایا رب ان گناہوں تو پاک فرما رب نو گناہوں تو پاک فرما چھڑدا ہے ہن اوتے انہاں لکھیا تے قبرستان وی حاضری ہے آکھو تے حدیث پیش کر دیواں اوے اسی تے قبراں نو منن والے ہاں اسی تے بابا صاحب نو منن والے اسی تے خواجہ صاحب نو منن والے بولو بولو جڑے نسبت والے نے او ذرا بولو اسی تے منن والے ہاں تو نہیں مرنا تے قسماں دا سر کا گھر پہ جا سی تے منن والے اسی تے او منن والے ہاں او جنہاں دے گھر شادی ہووے خوشی تے اوناں نو شادی ہووے خوشی تے اوناں نو ہے او اج جشن دی رات ہے خوشی تے سانو ہے نا اوناں نو نہ ہووے اوناں نو نہیں رات جنوں ملی او رات ساڈی نبی ساڈا علی ساڈا صدیق ساڈا علی اجمیری ساڈا معین الدین ساڈا پیر گیلانی ساڈا شیر ربانی ساڈا سلمان فارسی ساڈا عبداللہ شاہ غازی ساڈا مولانا عنایت اللہ ساڈا صوفی برکت علی ساڈا
صوفی برکت علی ساڈا مولانا سردار احمد ساڈا پیر سید شبیر حسین شاہ ساڈا او ساڈے ولی ساڈے غوث ساڈے ابدال ساڈے بابا خادم حسین رضوی ساڈا ملتان دی سرزمین تے ڈیرا لانا لا عبداللہ فرمایا بہادر زکریا ملتانی ساڈا او چادر والی سرکار ولی شاہ بولو بولو سبحان اللہ ہن تے میں انی محنت کیتی ہن تے سبحان اللہ اسی تے سارے نو منن والے اسی تے اسی تے یانے ایک واری جے ذوق ہوے تے پھر سنا دیواں ریاض صاحب دورو ویندے پے نے مینوں وی پتہ کِتھوں انہاں بولنا ہے خطیب ہوندا ہی ہوے جڑا عوام دی نفسیات نو سمجھے انے جٹے لائے ہن اکھاں بند کر کے اک جگہ تے کاری صاحب گئے تو اکھاں بند کر کے تقریر پہ کرن او کو 15 منٹ اکھاں بند کیتیاں اکھاں کھولیے تے کو سارے اٹھ کے ٹر گئے انشاءاللہ تسی اٹھن نہیں لگے تے جیڑا آ جاندا پھر او جاندا ہے جیڑا آ جاندا ہے او جاندا نہیں تے ساڈا کوئی کمال نہیں اے بار لج پالاں دا گلا ਉਹਨਾਂ ਦਾ ਕਮਾਲ ਅਸੀਂ ਤੇ ਕੰਮੀਆਂ ਨੌਕਰੀ ਪੇਸ਼ ਪਾ ਕਰਦੇ ਸਾਡਾ ਤੇ ਕੀਤਾ ਇੱਕ ਵਾਰੀ ਜੇ ਮਹਬੂਬ ਬੁਲਾਵੇ ਆਮਦਾਂ ਬਾਦ ਦਾ ਪੂਰੇ ਸਾਂਗਲੇ ਨਾਮ ਵੱਜਦਾ ਹੈ بابر صاحب بھی آئے ہوئے ریاض ہیں مل کے گئے لون میں ذوق لینا چاہنا ایک واری جے محبوب بلاوے ایک واری جے محبوب بلاوے اوے اسی سر نو پیر بنا سمجھ ہونی چاہیے اوے جاواں منگے او حاضر کریے اوے اسی کدے وی یاری نالا آئیے اوے آزم یادتے اوے یاری نالا آئیے اوے آزم آئیے
ਯਾਰੀ ਲਾਈਏ ਨਾ ਫਿਰ ਤੋੜ ਨਾ ਬਾਣੀ ਚਾਹੀ ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਮਹਬੂਬਾਂ ਉੱਤੇ ਨੁਕਤਾ ਚੀਨੀ ਜਿਹੜਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਆਵੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੁਸਾਂ ਹਫਜ਼ਾਂ ਬਾਅਦ ਲੈਣ ਲੱਭਦੇ ਆ ਰਾਣੇ ਚੌਕ ਚ ਵੀ ਸੈਯਦਾਂ ਦਾ ਹੀ ਡੇਰਾ ਲੱਗਦਾ ਹੈ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਸਾਰੇ ਅਸੀਂ ਮੌਲਾਨਾ ਅਨਾਇਤੁੱਲਾ ਸਾਹਿਬ ਦੇ ਕੰਮੀ ਬੈਠੇ ਹਾਂ شیرے والے سنن دے منن والے سانو فخر ہے بولو سبحان اللہ یار سانو فخر ہے میں جتھے بھی جاواں نا او آندے نے اس دھرتی تو آئے جتھے مولانا عنایت اللہ رہندا ہے خدا دی قسم چک سواری تو کے ڈڈیال ہے انہاں واکھے کہ تو میں کہ سانگڑے چ ਉਹਨਾਂ ਕੇ ਸਾਂਗਲੇ ਉਹ ਸਾਡੇ ਕੋਲ ਤੋਂ ਤੇ ਸ਼ੇਰ ਆਉਂਦਾ ਸੀ ਇੱਕ ਮੈਂ ਕਿਹਾ ਵਾਹ ਸ਼ੇਰਾ ਤੇਰੀ ਕਬਰ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮ ਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ دین ਵੇਚਿਆ ਨਹੀਂ ਉਹਨਾਂ دین ਉਸ ਸ਼ੇਰ ਨੇ ਸੰਦੂਕ ਚੁੱਕੇ ਨੇ ਲਲਕਾਰ ਕੇ ਦੱਸਿਆ ਲਲਕਾਰ ਕੇ ਦੱਸਿਆ کسے سنی ماں دا پتر ویکھنا ہوے خدا دی قسم ہزاروں سال نرگس اپنی بے نوری پہ روتی ہے بڑی مشکل میں ہوتا ہے چمن میں دیداور پیدا مینوں لب کے تے لیاو کوئی مولانا عنایت اللہ ورگا کوئی لب کے تے لیاوے قاری الطاف اللہ سیال ورگا کوئی لب کے تے لیاوے پیر سید شبیر حسین شاہ ورگا ਸਾਨੂੰ ਡੰਗ ਦੱਸ ਗਏ ਨੇ ਸਾਨੂੰ ਦੱਸ ਗਏ ਨੇ ਕਿਵੇਂ ਬੋਲਣਾ ਜਬ ਤੱਕ ਬਿਕੇ ਨਾ ਥੇ ਤੋ ਕੋਈ ਪੁੱਛਦਾ ਆਪਣੇ ਅਸਲਾਫ ਦੀ ਕਦਰ ਕਰੋ ਅਸਾਂ ਟੁਰ ਜਾਣਾ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਵਜਦੇ ਰਹਿਣਗੇ ਤੋ ਅਜ਼ੀਜ਼ਾਨੇ ਗ੍ਰਾਮੀ ਅਲੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਸਵੇਰ ਉੱਠ ਕੇ ਰੋਜ਼ਾ ਰੱਖੇ ਹਲੇ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਤੇ ਘੰਟਾ ਹੋ ਗਿਆ ਆ ਵੇਖ ਲਓ ਕਾਲਾਂ ਆ ਰਹੀਆਂ ਨੇ ਜੇ ਆ ਕੋ ਤੇ ਛੱਡ ਦੇਈਏ ਫਿਰ ਇੱਥੇ ਬੋਲੋ ਬੋਲੋ ਆਓ ਮੈਂ ਹਦੀਸ ਪੇਸ਼ ਕਰਨ ਲੱਗਾ ਵਾਂ ਇਹ ਨਾ ਕਿ ਗੰਗਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਨਾ ਸ਼ੇਰ ਪਣ ਵੀ ਟੁਰ ਗਏ ਨੇ ਇਸ ਹਦੀਸ ਦੀ ਰਾਵੀ ਆਇਆ ਮਾਇਆ ਸ਼ਾਨ ਬੋਲੋ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਦੀਸ ਦੀ ਰਾਵੀ ਆਇਆ ਮਾਇਆ ਸ਼ਾਨ ਸਿੱਦੀਕ ਬਾਪ ਦੀ ਸਦੀਕਾ ਬੇਟੀ ਉਮੁਲ ਮੁਮਿਨੀਨ ਐਸ਼ਾ ਤੂੰ ਸਦੀਕਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਸ਼ਬਾਨ ਦੀ 15ਵੀਂ ਰਾਤ ਆਈ ਮੈਂ ਵੇਖਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਨਹੀਂ ਪਾਇਆ ਹਜ਼ੂਰ ਉੱਠ ਕੇ ਚਲੇ ਗਏ ਨੇ ਮੈਂ ਹੈਰਾਨ ਹੋਈ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਢੂੰਡਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਢੂੰਡਦੀ ਪਈ ਹਾਂ ਮੈਂ ਵੇਖਿਆ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਕਿੱਥੇ
میرا مدنی کتھے میرا منتھار کتھے میرا تاجدار کتھے میرا کریم کتھے میرا حبیب کتھے سیدہ عائشہ نبی پاک نو تلاش کر رہی ہیں اج دی رات اپنی ماواں نو یاد رکھن والی اج دی رات اپنے باپ وچھڑے نو یاد رکھن والی اج دی رات جنہاں دے ویر ٹر گئے نے انہاں نو یاد رکھن والی اج دی رات بھیناں نو یاد رکھن والی اج دی رات ویراں نو یاد رکھن والی اج دی رات بزرگاں نو یاد رکھن والی ذرا توجہ نال سندا جائے ہن ذرا دل دیاں کھڑکیاں کھول کے سنے مایا عائشہ فرماؤندیاں نے میں حضور نو لبنیاں لبنیاں میں لبدیاں لبدیاں حضور نو پکی دے قبرستان چھپایا میرے نبی رو رہے نے نبی زارو قطار پر رو لے میں قریب گئی ہوں عرض کر نبی پاک نے فرمایا عائشہ اج کدی آئی ہوں عرض کر دیا نے سنیا میں تے تہاڈی تلاش چ نکلے ہوں فرمایا عائشہ کدی ہو سکدا ہے نبی تیری حق تلفی کرے یا رسول اللہ نانا میں نہیں کہہ سکدی فرمایا عائشہ دلوں پتا نہیں اج دی رات کیڑی عرض کر دیا نے سونے کیڑی ہے فرمایا عائشہ اج دی رات شب برات دی رات اوئے شب راتاں دی رات کوئی بھیڑاں نو دی شب رات دلائی کوئی ویراں نو شب رات دلائی کوئی مامیاں نو شب رات دلائی کوئی رشتہ داراں نو ملدائی عائشہ میں قبرستان لیا ولایا وہ بھی بیٹھی ہوئے اللہ دی رحمت اج مسکراندی پئی ہے تیری ماں چلی گئی ہے اپنی ماں نو سامنے رکھ تیرا باپ چلا گیا ہے اپنے باپ نو سامنے رکھ تیری بہن چلی گئی ہے اپنی بہن نو سامنے رکھ نبی پاک دے قبرستان جا کے دعا منگی ہے فرمایا عائشہ سن لے اج اللہ دیاں رحمتاں آوازاں پیاں دیندیاں نی آوازاں پیاں دیندیاں نی اج اللہ تعالی بنو قلب دیاں بکریاں دے بالاں دے برابر اللہ میری امت دی بخشش فرما دے سبحان اللہ اج میں میری امت دی بخشش میرا دوست غور کر اس رات نو قبرستان جانا مصطفیٰ دی سنت او میں اگے چلنا چاہنا اس رات ایسے بندے نے جنہاں دی بخشش نہیں ہوندی اپنے گربان وچ ویکھیا جے میرا دوست اگر ان الفاظ تساں غور کیتا تے میں سمجھاں گا کہ تانوں اثر ہو گیا ہے ہن میں بندے دسن لگا جیڑی اس رات نوں نہ بندیاں دی بخشش نہیں جی ہوندی شب قدر ہووے شب برات ہووے انہاں بندیاں دی بخشش نہیں جی ہوندی ہن ذرا اپنے گربان وچ ویکھنا ہے کہ انہاں وچ میں تے شامل نہیں غور کری فرمایا اس رات نو اس بندے دی بخشش بھی نہیں ہوندی جڑا اب کسے دا بغض کسے دے اپنے دل وچ کسے دا بغض رکھدا ہے ساڈے دل بغضاں نال بھری گئے اسی دشمنیاں شروع کر دتیاں نے اسی کینہ کرنے ہاں اسی دشمنیاں کرنے ہاں
پیرا دوسرے پیرا دا بغض رکھدا اے رشتہ داراں دا بغض رکھدا اے مینوں منبر رسول دی قسم اے اج دی رات جنیاں دعاواں منگ لے تیری دعا قبول نہیں ہونی جنی دیر تکن دل وچ بغض نہ دور رکھیا دوسرا بندہ اے اوے جڑا رشتہ کٹدا اے یعنی رشتہ داریاں کٹدا اے اپنے بھراواں نوں دور کردا اے اپنی ماواں نوں دور کردا اے اپنے عزیز و اقارب نوں دور کردا اے میرا دوست سوچی اسی کنیاں نوں ملونے آں اسی پیراں نوں دور کر دتا اسا بہناں نوں دور کر دتا اسی ماواں نوں کدی پچھئے نہیں اسی بہناں نوں کدی پچھئے نہیں اسا ویراں نوں کدی پچھئے نہیں جڑا خونی رشتے نوں کٹدا اے جنی دیر تک معافی نہ منگے اللہ نوں معاف نہیں جے کردا تیسرا بندہ اے جڑا چگل خور ایتھے بہ کے اوندیاں گلاں کرے اوندیاں کر کے ایتھے کرے یار تے میں تینوں سمجھان واسطے کیتا اے جڑا چگل خور اوندی وی اس رات بخشش نہیں جے ہوندی اس تو بعد تیسرا بس اوتھا بندا اے جڑا شراب پیندا اے شراب دایا دیئے ہاتھ جوڑ کی عرض کرنا یہ شراب پینا ہے اج معافی مانگ لے اج معافی مانگ لے اور شیر خدا دا قول پیش کر لگا مولا علی پاک فرما دے او دریا بگدایوں میں ایک شراب دا قطرہ ڈگ جاوے دریا سک جاوے دریا سک جاوے توجہ کری اگر شراب پینا ہے اگر نظر جھکا لو رب کو معافی مانگ لے پچھلیاں دی معافی مانگ لے اگو سچی توبہ کر لے فرمایا جڑا شراب پیندا ہے شیر خدا فرماندے نے اگر ایک شراب دا قطرہ دریا وگدا ہوئے وچ قطرہ ڈگ جاوے دریا سک جاوے پھر تھلیو کھا سکے اس گھاس نوں میرا گھوڑا کھاوے علی اوندے تے سواری نہیں کرے گا علی اوندے تے سواری نہیں کرے گا جڑا شراب پیندا ہے اون جہنمیاں دی پی پلائی جائے گی میرا دو شراب نہ پیو شراب نال عقل زائل ہو جاندی ہے اس رات شرابی بندے دی وی بخشش نے او پنجوائیوں جڑا ماں پیو دا گستاخ ہے ماں پیو دا گستاخ دی وی اس رات نو توبہ قبول نہیں ہوئی توبہ قبول نہیں ہوئی اگر ماں پیو نہ رہے جا کے منا لے میں ایک سرانہ جڑا پتر چھوٹا ہے بھرا مارا ہے لوکی آندے نے وہ بھرا مان لے گا میں کیا تیری ماں بھی انہی لگ دیا میں دعا کرنا اس رات کا صدقہ جنہ دیا ماں بیمار نے ایتے بھائی صاحب ایک ماں نو ویکھیا او میں نالی خورا کڑی لگی ہے میں دعا کرنا ماں یا اللہ پتر ماں نال وفا پہ کر دینی اس رات دا صدقہ سب دیاں ماواں تے کرم فرما دے نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے رسالت نعرے تحقیر نعرے حیدری نعرے غوثیہ تاجدار قتل نبوت تاجدار قتل نبوت عظمت و شان مصطفی اگر شراب پینا ہے تو توبہ کر لو اگلا سنیا جے ذرا توجہ نال فرمایا چھواں بندہ اے ہوے جڑا سود دا کاروبار کردا اے سود دا کاروبار کردا اے پتراں نوں سود کھواندا اے تیاں نوں سود کھواندا اے جنی دیر تک سود تو توبہ نہ کرے رب اونوں معاف نہیں جے کردا رب اونوں معاف نہیں جے کردا ستواں بندہ اے ہوے جڑا زانی اے جڑا زانی اے
لوگاں نال زنا کردا ہے فرمایا لوگاں نال زنا کردا ہے جس تے بندہ زنا کردا ہے ایمان نکل جاندا ہے جانی بندہ زمین تے چلے زمین پناہ منگدی ہے میرا دوست نوجوان اج کسے نال زنا کری اج زنا دی لعنت تے بچ جا ساڈے نوجوان ذلیل ہوئے جموڑا تھلے کھلو گے کدی کسے نوں سیٹھیاں مار لو کدی کسے نوں تنگ کر دے نے ہاتھ جوڑ کے عرض کرنا اج کسے دی بہن نوں تنگ نہ کری تیرے گھر وی بہن ہونیاں تیرے گھر وی ماں ہونیاں تیرے گھر وی چھوٹے وڈے ہونے اج کڑ اسی ویکھو تے سہی کنیاں ماواں دیاں گوداں خراب کیتیاں کنیاں تھیاں نوں ذلیل کیتا اسی کنیاں گھروں دے گھراں دے دروازے بند کیتے نے اوے اج توبہ کر لے او کریم منگنا تیرا کم معاف کرنا خدا دا کم منگنا تیرا کم کامیاب ہوے گا جڑا اس رات نے نہ ساری چیزاں تو توبہ کرے حضور پاک نے فرمایا بندہ جڈا بھی گناہگار ہوے نا ان دے گناہ ریت دے ذریاں دے برابر ہی کیوں نہ ہون ان دے گناہ درختاں دے پتیاں دے برابر ہی کیوں نہ ہون ان دے گناہ سمندر دی چاگ دے برابر ہی کیوں نہ ہون جڑا میرے خوف جڑا میرے خوف تو جندی اکھ چو مکھی دے سر جتنا مکھی دے سر جتنا ایک قطرہ نکل جائے رب فرماوندا ہے میں اوندی بخشش فرما او تیرا ایک مکھی دے سر جتنا قطرہ رب دے غضب نو ٹھنڈیاں کر دے رب دی جہنم نو ٹھنڈیاں کر دیندا ہے میرا دوست سوچ تے صحیح ساڈی اکھ روندی ہے دنیا واسطے کدی روے مصطفیٰ واسطے دادی قسم اج رو کے ویکھ فرشتے آئے نے لکھ دے پے نے کون بندہ کتھے بیٹھا کی پیا کردا کون کی پیا کردا اج ماں ناراض ہی جا کے ماں نو منا لے اج باپ ناراض ہی جا کے باپ نو منا لے اگر ویر ناراض ہی جا کے ویر اس تو بعد آخری گل کر کے زیادہ چاہنا وا کیونکہ اس دم دا کی تو مان کر دم آیا آیا کیڑیاں جوانیاں لے کے بیٹھائیں اس دم دا کی تو مان کر دم آیا آیا نایا آیا ایویں میری میری کرنا ہے ایویں میری میری کرنا ہے کانو کفر دی بیڑی کر کفن وی تینوں سرنا ہے کسے پایا پایا نہ پایا تینوں موڈیاں تے چک لے جاون گے کسے ٹوئے وچ سٹ کے آمن
جاونگے کاری آکے تیرو بھول جاونگے یا دایا آیا نایا کاری آکے تیرو بھول جاونگے یا دایا آیا نایا او دین نال وفا کریا جے ایک بڑی پیاری حدیث پیش کریں گے ان دے ٹائم پورا ہو جانا جڑے حضور نال وفا کر کے جان نا پھر قبراں وچ وی سکون دی نیند سون گے سکون دی آئے لوگ آندے نے قبر میں سانپ ہوں گے بچھو ہوں گے کیڑے مکوڑے ہوں گے میں کہیا تیری قبر وچ ہوں گے میں کہیا تیری وچ ہوں گے جنہ دی قبر سرکار ہونا ہو جنہ دی قبر سرکار ہونا ہو خدا دی قسم اٹھا کے انا ممبر رسول تے بیٹھا ماں مینوں موت دا ڈاری کوئی نہیں مینوں موت دا ڈاری کوئی نہیں جے یار آ گیا عظیم البرکت فرمایا جس ٹائم میں دنیا تو چلا جاواں نا میری قبر اتنی کھودنی ہے میں کھڑا ہو جاواں ہن پوچھ نا مولوی تو جڑا آندا دنیا تو ٹر جائے تے اٹھ کے کھڑا نہیں ہو سکدا اوندا تعلق نہیں اللہ حضرت فرماوندے نے پوری تو اتنی قبر کھڑی کھودیا جے حضور کی وجہ ہے فرمایا جدو میری سرکار ہون تے اللہ حضرت بیٹھا ہوئے میری سرکار ہون تے میں اٹھ کے حضور دا دیدار اٹھ کے سلام کراں تے تے ساڈے شاہ صاحب کیونکہ بار بار اصرار ہو رہا ہے ساڈے شاہ صاحب ایتھے پیر سید شبیر حسین شاہ صاحب گل وی سیداں دے مکانی ہے آپ فرماؤں دے سن جے دو مینوں لوکاں تانا دتا نا شبیر شاہ تیری کیڑی بلادری ہے آپ نے فرمایا دنیا دا کمینیا جدوں میں جاواں گا نا جے میری سرکار نے کرم نہ نہ کیتا مینوں پیر سید شبیر حسین آپ ایتھے ہی لکھ دے نے جدوں میں سرکار دی بارگاہ جاواں گا میری سرکار آون تے فرشتے پوچھن شبیر شاہ دس اے سستی دے بارے عقیدہ کیا جے پوچھن مولانا نعت اللہ کولوں جے پوچھن میرے بابے خادم کولوں جے پوچھن